کہ وہ عورت ایک سال بعد واپس آئی. میں اس عورت نو پہچان لے. میں پوچھیا اللہ والیے دسنا تیرے بیٹے دا کی حال ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو تو پانی لے کے گئی سے. اے عورت بول کے کہندی ہے اللہ پاک دی قسم ہے میں کوئی میڈیسن نہیں دی تھی, میں کوئی دوائی نہیں دی تھی. وہی نبی پاک علیہ السلام دا لعاب مبارک میں پلاؤں دی رہی ہاں. اللہ پاک نے میرے بیٹے نو ٹھیک بھی کر چھڑے ہے تے دوسرے بچیاں دی نسبت دی اندر میرے بچے نو ذہین بھی کر چھڑے آئے. اللہ پاک نے شفاواں بھی عطا فرما چھڑیاں نے, اور جڑا بچہ بولدا نہیں سی ان دے جیسا بچہ دنیا کائنات دی اندر پھر آیا نہیں. وجہ کی ہے میرے نبی پاک علیہ السلام دا لعاب دان اس دے پیٹ دی اندر گیا ہے تے اللہ پاک نے شفاواں بھی عطا کر چھڑیاں نے تے اللہ پاک نے ذہین بھی بنا چھڑی ہے. اس واسطے تے رب دا قرآن کہہ رہی ہے لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ و قرآنا. او ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے بڑا پیار والا جملہ تڑپ جایا جے اللہ اکبر کبیرہ. او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے, او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے. آوے جدو نام لوگو ٹھار جاندہ سینہ ہے. او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے. آوے جدو نام لوگو ٹھار جاندہ سینہ ہے. قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے. سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے. رب دی جنت نو رستہ رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا سانو ساڈے مرشد وکھا چھوڑیے. سارے جگ دے معلم
میرے مصطفیٰ جینا بدعاں نو کلمہ پڑا چھوڑیے اس دی تعلیم دا ہے اثر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو یہ جو صدیق بنیا ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ سارا کنبہ قبیلہ تے دینار و زر سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو اس نے لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑیے۔ محترم پیارے بھائیو دوستو بزرگو جو تساں احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی آیت تلاوت فرمائی قرآن پاک دا 29 نمبر پارے اور 29 نمبر پارے دی سورۃ القیامہ اور سورۃ القیامہ دی آیت نمبر 16 جس دے اندر اللہ پاک اس بات دا اعلان فرما رہے نے کہ دنیا کائنات دے لوگو لا تحرک بہ لسانک لتعجل بی سونیا محبوبہ تھوڑی طرف اسی اپنا قرآن نازل فرما رہے ہیں اور تسی اپنی زبان نو آہستہ آہستہ ٹھہر ٹھہر کے حرکت دیو ان علینا جمعہ و قرآنا اور اس نو جمع کرنا اور اس نو پڑھانا میں اللہ پاک دی ذمہ داری ہے فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا سونیوں اسی تانوں پڑھا بھی دیواں گے اور تھوڑے دل دے اتے انہاں نو جمع بھی کر دیواں گے۔ اللہ تبارک و تعالی دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان امام الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری دنیا دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے محترم پیارے بھائیو دوستو بزرگو پردہ نشین میری اسلامی روحانی ماں بہنوں اللہ تبارک و تعالی دا نہایت ہی فضل و کرم ہے احسان ہے کہ جس اللہ وحدہ لا شریک نے منوں اور تسانوں آج دے اس گئے گزرے دور دے اندر اپنے کر دے اندر آ کے مل بیٹھ کے جمعۃ المبارک پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کے دعا ہے اللہ میرا جمعۃ المبارک پڑھانا تساں احباب دا پڑھنا اللہ اپنی بارگاہ الہی دی اندر قبول و منظور فرمائے۔ اللہ قبول و منظور فرما کے ساڑھے سبنا واسطے اللہ ذریعہ نجات بنائے۔ حضرات اللہ پاک نے میرے نبی پاک علیہ السلام نو اور میرے آقا علیہ السلام دا پورا جسم اور میرے نبی پاک علیہ السلام دے ہر اعضاء اللہ پاک نے برکت والے بنائے نے۔ اللہ پاک نے میرے محبوب نو مجسمہ برکات بنا کے بھیجیے۔ نبی پاک علیہ السلام سار دے بالاں تو لے کے پیر دے ناخناں تک
رحمت ہی رحمت اور برکت ہی برکت بن کے آئی نے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پورا جسم برکت والا بھی ہے، رحمت والا بھی ہے اور شفاواں والا بھی ہے۔ مثلا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سینہ مبارک بھی برکت والا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک بھی برکت والے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چلنا بھی برکت والا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا رکنا بھی برکت والا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اٹھنا اور بیٹھنا بھی برکت والا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پورا وجود برکت والا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا شہر مکہ بھی برکت والا، مدینہ بھی برکت والا، اور میرے مصطفیٰ دا پسینہ بھی برکت والا ہے۔ حضرات، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے مجسمہ برکات بنا کے بھیجی ہے۔ تمام میرے آقا علیہ الصلوۃ والسلام دا جسم برکت والا، شفا والا ہے۔ اج دنیا دے اندر ویکھ لو، تسی بڑے تو بڑا کوئی وکیل ویکھ لو، بڑے تو بڑا تسی کوئی ڈاکٹر ویکھ لو، بڑے تو بڑا کوئی عالم دین ویکھ لو، بڑے تو بڑا تسی کوئی بزرگ ویکھ لو، بڑے تو بڑا پیر ویکھ لو، رب کعبہ دی قسم انہاں دے پسینیاں دے اندروں بدبو آئے گی تے آمینہ دے لال دے پسینے دے اندروں خوشبو آئے گی۔ سبحان اللہ، اللہ پاک نے کتنا انہاں میرے مصطفیٰ نو برکتاں والا بنایا ہے۔ اور یہ تمام میرے آقا علیہ الصلوۃ والسلام دا جسم برکت والا ہے۔ اس دی اندروں جس دا میں اج تذکرہ کرنا چاہنا وا وہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب مبارک۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب مبارک پاک نے، شفا والے نے، لعاب مصطفیٰ، سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج دنیا دے اندر سارے جی میں پہلے کہہ چکے ہیں، بڑے بڑے ڈاکٹر، بڑے بڑے عالم دین، بڑے پیر ویکھ لو، انہاں دے لعاب دے اندر وبا ہوئے گی، بیماری ہوئے گی، اور میرے نبی پاک دے لعاب دے اندر شفاواں ہون گیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب دے اندر شفاواں نے۔ آؤ رب دا قرآن سنو، سونے مصطفیٰ دا فرمان سنو اور ایمان تازہ فرما لو۔ توجہ فرمایا جے رب دا قرآن سنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات اللہ پاک فرما رہے نے، سونیا محبوبہ اعلان فرما دیو، لا تحرک بہ لسانک لتعجل بہ، ان علینا جمعہ وقرآنا، فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ۔ حضرات، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے لعاب مبارک دا تذکرہ ہو رہی ہے۔ اللہ پاک فرما رہے نے، سونیا محبوبہ اے قرآن میں تہاڈی زبان تے نازل کر چھڑیے، لا تحرک بہ لسانک لتعجل بہ۔ حضرات، جدوں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے اللہ پاک اپنا قرآن نازل فرماؤندے، جبرائیل علیہ الصلوۃ والسلام لے کے آؤندے۔ حضرات، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام جلدی دے نال صحابہ اکرام نو سناونا شروع کر دیندے، جلدی دے نال یاد کرنا شروع کر دیندے۔ میرے اللہ پاک فرماندے نے، سونیا محبوبہ جلدیاں نہ کرو، پریشان نہ ہو، غم زدہ نہ ہو، سونیا محبوبہ ٹھہر ٹھہر کے
کے رک رک کے قرآن پڑھو. سونے اسی تانوں قرآن جڑا ہے یاد بھی کرا دیواں گے تے تواڈے دل دے اندر محفوظ بھی کر چھڈاں گے. سبحان اللہ سبحان اللہ. رب دے قرآن دا دوسرا مقام سنو تے ایمان تازہ فرما لو. اللہ پاک فرماندے نے انا آتینا کل کوثر فصل لربک ونحر ان شانئک هو الابتر. حضرات اللہ پاک فرماندے نے سونیا محبوبا اسی تانوں کوثر دا مالک بنا چھڑیے. اللہ اکبر کبیرہ. سونیو اسی تانوں جنت دا مالک بنا چھڑیے. کچھ مفسرین اس آیت دا ترجمہ انج کر دینے اللہ پاک فرماندے نے سونیو اسی تانوں خیر کثیر عطا فرما چھڑیا ہے. سونیو اسی تانوں خیر کثیر عطا فرما چھڑیا ہے. مطلب کی ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے رحمتی رحمت بنا چھڑیا ہے. شفاواں ہی شفاواں بنا چھڑیا ہے. برکت ہی برکت بنا چھڑی ہے. اللہ اکبر کبیرہ. آؤ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سنو. جیڑی گل میں سمجھاونا چاہنا وا میرے نبی پاک دے لعاب دے اندر شفاواں نے تے برکتاں نے. اللہ اکبر کبیرہ. حضرت ام فضل سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا. ایک کون ہے حضرت ام فضل رضی اللہ تعالی عنہا؟ حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی بیوی ہے اور میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چاچی ہے. حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ام فضل اللہ پاک دنوں بیٹا عطا فرمائے گا انہوں میرے کو لے کے آنا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے وحی دے ذریعے دس دیتا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ نو بیٹا عطا فرما دیتا ہے. تے انج کر کے چچکے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دی اندر آ گئیاں. کہندیاں نے سونیا اے اللہ پاک نے بیٹا عطا فرما دیتا ہے دسو کی کرنا ہے سونیو. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب دان منہ دے اندروں نکالیا ہے. شفا والا تک مبارک نکالیا ہے. حضرت عبداللہ بن عباس دے منہ دے اندر ڈال دیتا ہے. کٹی دے طور تے دے دیتا ہے. اللہ اکبر کبیرہ. تے جڑی گل میں سمجھاونا چاہنا وا انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لعاب دان چوسیا ہے. اللہ پاک نے حضرت عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا چھڑیا ہے. سبحان اللہ سبحان اللہ. انہاں جیسا مفسر قرآن نو جانن والا کہنا دے اندر نہیں آیا. حضرات اتنے میں ایک اور گل سنانا چاہنا وا. حضرت عمر فاروق سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. انہاں دا دور خلافت آیا. انہاں نے نا ایک صحابہ کرام جڑے بزرگ صحابہ کرام نے سمجھدار انہاں دی ایک جماعت نو بنایا کہ تسی فیصلے کرنے نے جدوں بھی کوئی فیصلہ ہوئے تسی کرنا ہے. اور انہاں دے اندر حضرت عبداللہ بن عباس نو بھی شامل کر دیتا ہے رضی اللہ تعالی عنہ. انہاں دی عمر بالکل تھوڑی جی عمر ہے. بچپن وچ تقریباً کوئی 10-12 سال دی عمر ہے. تے کچھ صحابہ کرام کہندے نے امیر المومنین جی اننے معزز صحابہ کرام سمجھدار تسی یہ بچے نو انہاں دے شامل کر دیتا ہے گل کی ہے؟ امیر المومنین فرماندے نے تسی صبح آیا جے میں صبح تھانوں سمجھاواں گا. مینوں کیوں تہاڈے اندر شامل کیتا ہے؟ توجہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرات صبح صحابہ کرام دیاں جماعتاں آ گئیاں. صحابہ کرام اکٹھے ہو کے آ گئے. حضرت عبداللہ بن عباس بھی آ گئے. اللہ اکبر کبیرہ.
حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او صحابہ اکرام دی جماعت اے جڑی سورۃ النصر اذا جاء نصر اللہ والفتح اللہ پاک نے نازل فرمائی ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے نازل فرمائی ہے۔ او صحابہ اکرام دسو نا انہاں دا شان نزول کی ہے، اللہ پاک نے کیوں نازل فرمائی ہے؟ صحابہ اکرام نے اپنیاں رہ رکھیاں، اپنی تفسیر بیان کی تھی، اپنیاں گلاں کی دیاں۔ حضرت عبداللہ بن عباس چھوٹے جے بچے نے، اللہ پاک نے انہاں نو حافظہ بڑا دیتا ہے، کیوں نہ اللہ پاک حافظہ دین دے؟ کیونکہ انہاں دے پیٹ دی اندر میرے محبوب دا لعاب دان داخل ہویا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عبداللہ بن عباس نو آرڈر کیتا ہے، حضرت عمر فاروق فرماندے نے عبداللہ بن عباس تسی بھی تفسیر کرو نا، تسی بھی اپنی رائے دسو نا، اس سورت دا شان نزول کی ہے۔ حضرت عبداللہ بن عباس بولے کہندے نے امیر المومنین جی اس سورت دا نزول وے، اس دی اندر میرے نبی پاک دی موت دا پیغام ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سونیا محبوبہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دنیا تو جان والا پیغام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں؟ وجہ کی ہے؟ اللہ پاک فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ سونیا محبوبہ سی تنو بڑیاں فتح عطا فرما چھڑیاں نے، اللہ پاک نے بڑیاں عزتاں عطا فرما چھڑیاں نے۔ سونیا ہن تاڈی تے میری ملاقات ہون والی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ امیر المومنین فرماندے نے او صحابہ دسو مینوں اس واسطے اس دی اندر شامل کیتا ہے کہ انہاں ورگا مفسر قرآن دنیا دی اندر کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑی شاناں والے، بڑے مقام والے ہیں، پھر میں کیوں نہ پیار اور محبت دے نال شروع دی اندر تھوڑا ایمان بھی تازہ کردا جاواں۔ میرے نبی پاک دا شان بڑا، مقام بڑا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سانو دسی زمین آسماناں نے، سانو دسی زمین آسماناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے۔ سانو دسی زمین آسماناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے۔ گوائیاں دیندیاں پنج اذاناں نے، گوائیاں دیندیاں پنج اذاناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے۔ او ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے۔ بڑا پیار والا جملہ تڑپ جایا جے۔ اللہ اکبر کبیرہ۔ او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے، او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے۔ آوے جدو نام لوگو ٹھار جاندہ سینہ ہے، او سب نالو سونا شہر مکہ تے مدینہ ہے۔ آوے جدو نام لوگو ٹھار جاندہ سینہ ہے۔ اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے، اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے، میرے نبی دیاں اونچیاں شاناں نے۔ سانو دسیا زمین آسماناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے۔ میرے آن تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک دے اندروں جدوں بھی نکلے رب دا قرآن نکلے اللہ اکبر کبیرہ آؤ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان تے غور کرتے جاؤ حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے کسے جگہ تے جا رہے ہیں تے راستے دے اندر میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خیمہ مبارک ویکھی ہے تے خیمہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام کولو گزر رہے نے تے بچیاں دیاں رون دیاں آوازاں آ رہیاں حسن و حسین رضی اللہ تعالی عنہ رو رہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے آ کے کہندے نے بیٹی فاطمہ تینوں پتہ ہے میرے بیٹیاں رون تے میں محمد دے کولو برداشت نہیں ہوندا بیٹی فاطمہ کی گل ہے حسن و حسین نو کیوں پریشان کر رہے ہو اللہ اکبر کبیرہ اما جان فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جی علی رضی اللہ تعالی عنہ کدھر گئے ہوئے نے گھر دی اندر نہ کھان نو ہے نہ پین نو ہے سونیا محبوبہ اے میرے بابا جان بچے بھوک اور پیاس دی وجہ دور ہو رہے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹی فاطمہ حسن نو میرے قریب کرو نا سبحان اللہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے گودی مبارک دے اندر اٹھایا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی نبوت والی زبان اپنی پاک زبان انج کر کے میرے نبی پاک نے باہر نکالی ہے حضرت امام حسن نے پینا شروع کر دی تھی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لعاب دان پینا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا بول کے کہندا ہے پیارے نانا جان اللہ پاک نے پیاسیاں بھی دور کر چھڑیاں نے تے بھوکاں بھی مکا چھڑیاں نے سبحان اللہ اسی طرح میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت امام حسین نو اپنے سینے دے نال لگایا ہے اپنا لعاب دہن پلایا ہے اللہ پاک نے بھوکاں بھی دور کر چھڑیاں نے اللہ پاک نے پیاساں بھی دور کر چھڑیاں نے کیوں نہ پیاساں دور ہون کیونکہ رب دا قرآن کہہ رہی ہے لا تحرک بھی لسانک لتعجل بھی جس مبارک زبان دا ذکر اللہ دے قرآن دے اندر ہوئے اس دے اندر شفاواں کیوں نہ ہون سبحان اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ بڑی پیاری روایتاں کی توجہ میری طرف کریا جے غزوہ احد دے اندر میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت نعمان بن قتادہ حضرت قتادہ بن نعمان سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ انج کر کے غزوہ دے اندر شریک نے بعض روایات دے اندر ہوندا ہے اپنے تیر دی کمان سیٹ کر رہے نے تے جڑی کمان دی کمان اکھ مبارک تے لگی ہے اکھ زانا ہونگی ڈیلا باہر نکل گئی ہے اللہ اکبر کبیرہ اور بعض روایات دے اندر ہوندا ہے کافراں دی طرف تیر آئے حضرت نعمان بن قتادہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اکھ مبارک دے اندر لگ گئے اکھ مبارک دا ڈیلا باہر آ گیا ہے اللہ اکبر کبیرہ تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول انج ہاتھ دی اتے اکھ دا ڈیلا رکھی ہے اللہ اکبر کبیرہ کیسا دن ہوئے گا کیسی محفل ہوئے گی حضرات انج کر کے حق دا ڈیلا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے لے کے آ گئے نے کہندے نے سونیا اکھ دا ڈیلا باہر نکل گیا ہے سونیا دعاواں کر دیو
نہ اللہ پاک شفاواں عطا فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ توجہ بڑی پیاری گل ہے، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر کبیرہ، او میرے صحابی قتادہ میں دعاواں کر دینا وا، اللہ پاک شفاواں عطا فرما دین گے اگر اس دے اتے اگر تو صبر کرے گا، اللہ پاک اس دے بدلے دے اندر تینوں جنت عطا کر چھڈن گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے صحابی رسول کہندا ہے سونیا اسی لڑدے ہی اسی وجہ تو پے ہاں، جہاد ہی اسی وجہ تو کردے پے ہاں کہ اللہ سانو جنت دے دے وے، لیکن میری بھی ایک فرمائش ہے سونیا، میری فرمائش ہے۔ آقا فرماندے نے قتادہ کی ہے تیری فرمائش؟ اللہ دے پاک پیغمبر جی مینوں جنت بھی چاہی دیئے تے مینوں آنکھ بھی ٹھیک چاہی دیئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نال حضرت قتادہ رضی اللہ تعالی فرماندے نے سونیا میں بوبا میری بیوی میرے نال محبت بڑا کر دی، میں بھی بڑا محبت کرنا وا۔ اللہ دے پاک پیغمبر جی جدوں اے عیب میری بیوی نے ویکھ لیا سونیا میں بوبا میرے تو نفرت نہ کرنا شروع کر دے وے، سونیا میری اکھ ٹھیک کر دیو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ڈیلا اپنی ہتھیلی مبارک دے رکھی ہے، پھر انج کر کے پکڑ کے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اکھ مبارک دی اندر ٹھیک کر کے لگا دیتے تے پھر اپنا لعاب دان نکالے آئے۔ سبحان اللہ۔ اپنا لعاب دان نکالے تے انج کر کے لگا دیتے۔ حضرت قتادہ رضی اللہ تعالی فرماندے نے اللہ پاک دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لعاب لگ گئے، میریاں پیڑاں بھی مک گئیاں نے، میریاں درداں بھی مک گئیاں نے، اللہ پاک نے میری نظر نو اگے نالو تیز کر چھڑیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا۔ حضرات سارا دا سارا قرآن رب دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں گواہیاں دے رہی ہے، اللہ پاک دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں تعریفیں کیتی جا رہی ہے، پھر میں کیوں نہ پیار اور محبت دے نال کہندا جاواں اور وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے۔ اوہ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے ہوندیاں باتاں لکھیاں نے۔ کمال دا جملہ توجہ میری طرف کرے آجے، او جنہ ظلم کمایا پاک محمد تے، جنہ ظلم کمایا پاک محمد تے، انہاں دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے، تبت یدا ابی لہب وتب ما اغنى عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدها حبل من مسد۔ او جنہ ظلم کمایا پاک محمد تے،
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੀ ਯਾਰ ਔਕਾਤਾਂ ਲਿਖੀਆਂ ਨੇ, ਹਰ ਵਰਗੇ ਤੇ ਆਉਂਦੀਆਂ ਬਾਤਾਂ ਲਿਖੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਆ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात मेरे नबी पाक ने सलातु वसलाम दा फरमान आली शान तवज्जो मेरी तरफ करया जे, बड़ा प्यारा मेरे नबी पाक दा फरमान है। हजरात इस हदीस दे राविया हजरत उम्मे जंदब रज़ी अल्लाह तआला अन्हा मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम दी सहाबी है। फरमांदियां ने एक दिन मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम इंज करके बैतुल्ला तो वापस आ रहे ने ते एक औरत आई मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम दे कोल आके कहंदी सोनिया ऐ मेरा बच्चा है, छोटा जा बच्चा है, सोनिया महबूबा जितने मैनू अल्लाह पाक ने बेटे अता फरमाए ने वो सारे ही फौत हो गए ने। सोनिया महबूबा अल्लाह पाक ने आखिरी बेटा अता फरमाया है। अल्लाह दे पाक पैगंबर जी इनू सोकड़े दी बीमारी लग गई है, सोनिया ये सुकदे ही जा रही है। अल्लाह दे पाक पैगंबर जी दे कोलू बोलिया भी नहीं जांदा। अल्लाह अकबर कबीरा और अल्लाह दी कसम है वालदैन दे कोलू बच्चियां दियां परेशानियां नहीं उठाइयां जांदियां। छोटा जा बच्चा ते मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम दे कोल आ गई। हजरात वालदैन ओने जेड़े हमेशा दुआवां करदे ने अल्लाह साडी औलाद दे दुख सानू दे देई, साडे बच्चियां दे दुख अल्लाह सानू दे देई। अल्लाह अकबर कबीरा ए ओ वालदैन ने अल्लाह दी कसम है जेड़े गिल्ली जगह ते आप सौंदे ने पर अपनी जड़ी है सुक्की जगह उत्ते अपने बच्चियां नू पाउंदे ने। हजरात तुसी नेट दे अंदर अक्सर वेंदे रहंदे हो ए जालिम बेटे अपने वालदैन ते जुल्म करदे पे ने। अल्लाह दी कसम है पिछले दिनों मैं एक नेट दे वाकया देख रहा सा। एक बुजुर्ग है उनदी 40-50 साल उम्र है ते सारी जिंदगी सऊदिया दे अंदर गुजार छड़ी है। जदों घर दे अंदर आए वापस आया है जमीन दे झगड़ा हो गया, जमीन दा तनाजा हो गया। इस बेटे जालिम ने इस बुज़दिल बंदे ने अपने वालिद नू जमीन ते गिरा दिता है। फिर उनके मुंह दे उत्ते जालिम ने ठुड्डे मारने शुरू कर दिते ने। अल्लाह अकबर कबीरा अल्लाह साडी इस नौजवान नस्ल नू अल्लाह पाक हदायत अता फरमाए। वेखो ना नबी पाक अलैहि सलातु वसलाम दे कोल आ गई, आके कहंदी सोनिया ऐ मेरा बच्चा बड़ी बीमारी दी अंदर है, सोनियो दुआवां कर दियो अल्लाह पाक इनू शफा अता फरमा देवे। हजरात तवज्जो मेरी तरफ, मेरे आखिरी गल्लां ने आखिरी बातां ने मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम ने फरमाया ओ मेरे सहाबा पानी लेके आओ, पानी लेके आओ। मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम दे कोल सहाबा इकराम पानी लेके आ गए ते मेरे आका अलैहि सलातु वसलाम ने ना इंज करके पानी लिया ते उनदे विच अपने हाथ मुबारक धोते चंगी तरह तो के ना ते फिर मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम ने अपना इंज करके मुंह दे अंदर पानी पा के ते कूली कीती। कूली करके ते मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम ने उस औरत नू दे दी थी कि अल्लाह वाली ए ले जा इनू पिलाना शुरू कर दे और अल्लाह दे कोलों दुआवां करनियां शुरू कर दे, अल्लाह पाक तेरे बेटे नू शफा अता फरमा देगा। अल्लाह अकबर। तवज्जो मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी पाक अलैहि सलातु वसलाम दी सहाबिया फरमांदियां ने कि वो औरत एक साल बाद वापस आई। मैं उस औरत नू पहचान लिया। मैं पूछया अल्लाह वालिए दसना तेरे बेटे दा की हाल है। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातु वसलाम दे कोलू तू पानी लेके गई से। ए औरत बोल के कहंदी है अल्लाह पाक दी कसम है मैं कोई मेडिसिन नहीं दी थी, मैं कोई दवाई नहीं दी थी। वही नबी पाक अलैहि सलातु
सलातु वसलाम दा लुआब मुबारक मैं पिलाउंदी रही हाँ। अल्लाह पाक ने मेरे बेटे नू ठीक भी कर छड़िया ते दूसरे बच्चियां दी निस्बत दे अंदर मेरे बच्चे नू ज़हीन भी कर छड़िया है। अल्लाह पाक ने शफावां भी अता फरमा छड़िया ने, और जड़ा बच्चा बोलदा नहीं सी उनके जैसा बच्चा दुनिया कायनात दे अंदर फिर आया नहीं। वजह की है, मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा लुआबे दान उस दे पेट दे अंदर गया है ते अल्लाह पाक ने शफावां भी अता कर छड़िया ने ते अल्लाह पाक ने ज़हीन भी बना छड़ी है। इस वास्ते ते रब दा कुरान कह रही है ला तो हर्रिक बिही लिसानक लिताजला बिही इन्ना अलैना जमअहु व कुरआना फइज़ा क़रअनाहु फत्तबि कुरआना। हज़रात तवज्जो मेरी तरफ करे जे, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों भी मेरे नबी पाक दा नाम आए मुहब्बत दे नाल शौक दे नाल दरूद पढ़िया करो। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ओ मेरे सहाबा अबू राफे नामी यहूदी बंदा है, ओ मेरियां गुस्ताखियां करदा है, मेरे खिलाफ अशार बनाउंदा है। मेरे सहाबा दसो ना उस काफर नू कौन वासले जहन्नम करके आएगा। अल्लाहु अकबर कबीरा। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा शेर हजरत अब्दुल्ला बिन अतीक सब कह दियो रजी अल्लाह ताला अनो खड़े हुए कहंदे सोनिया महबूबा मैनू आर्डर करो ना, इस जालिम नू मैं वासले जहन्नम करके आवांगा। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अब्दुल्ला बिन अतीक दियां ड्यूटियां लगा दित्तियां, नाल 5 सहाबा इकराम नू भेज दिता है। हजरत अब्दुल्ला बिन अतीक रजी अल्लाह ताला, गल बिल्कुल मुख्तसर, मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने भेज दिता है। हजरत अब्दुल्ला बिन अतीक रजी अल्लाह ताला अन्हु इस अबू राफे यहूदी दे सीने ते चढ़ के बह गए, इंदियां नजरां दे अंदर नजरां मिला के इंदे घर दे अंदर महल दे अंदर दाखिल हो गए। इंदी जेड़ी गर्दन जिस्म दे नालों जुदा कर दी थी, जदों जिस्म दे नालों जुदा की थी जल्दी दे नाल सीढ़ियां उतरनियां शुरू कर दित्तियां। हजरात पैर स्लिप गया, पैर जेड़ा स्लिप हो गया है ते इंज करके जमीन ते गिर गए ते पिंडली मुबारक दी जेड़ी हड्डी है ये टुट गई। अल्लाहु अकबर कबीरा। ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे इस शेर ने, इस सहाबी रसूल ने जल्दी दे नाल कपड़ा बन पाया ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल चलना शुरू कर दिता है। मदीने दे अंदर पहुंचे, जाके कहंदे सोनिया मैं तुहाडे दुश्मन नू वासले जहन्नम कर छड़िया है। अल्लाहु अकबर कबीरा। ते नाल फरमांदे ने सोहने एक परेशानी आ गई मैनू। ओ की अब्दुल्ला बिन अतीक को की परेशानी है? सोहने जदों सीढ़ियां नीचे उतर रहा सा, अल्लाह दे पाक पैगंबर जी मेरे पैर दी हड्डी टुट गई है। अल्लाह अकबर कबीरा। अज दे लोग आंदे ना अल्लाह दी कसम है, अज कह देंदे ने ओ फलां बंदे नू मार गया, ओ फलां नू जाके कत्ल करके हाँ जी चोरी साहब कर दिता है, MP MLA साहब कर दिता है। हाँ जी हुण की करना है? ऐ उन्होंने फड़ पैसे, ऐ फड़ जी माल, तो हुण नठ जा कश्मीर दे अंदर अफगानिस्तान चला जा, कोई सपोर्ट नहीं करता। अल्लाह दी कसम इन्हां लोगों के पीछे ना लग्या करो, ये थोड़ियां इज्जतां दे नाल भी बाद दे अंदर खेड़ते हैं और थोड़े माल दे नाल भी खेलणगे। ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अब्दुल्ला बिन अतीक अपनी लत मुबारक नू सीधा करो। हजरत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी इंज करके लत नू सीधा कर दिता है। बुखारी शरीफ का वाक़या है। ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके अपना लोहा बेदान निकालिया है ते उन्हां दी हड्डी ते इंज करके लगाना शुरू कर दिता है। ते मेरे नबी पाक फरमांदे ने ओ जान अब्दुल्ला बिन अतीक
کھڑا ہونا۔ حضرت عبداللہ بن عتیق کھڑے ہو گئے، میرے نبی پاک فرماندے نے میرے جان نثار مینوں تھوڑا جا ٹر کے تے بھی کھانا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن عتیق نے ترنا شروع کر دیتا تے میں تے انج پھر کیا کرنا وا؟ میرے نبی پاک نے پوچھا ہوئے گا عبداللہ بن عتیق دسنا تیرا کی حال ہے؟ تے حضرت عبداللہ بن عتیق کہندے ہون گے سونیا محبوبہ تھوڑا لعاب دان لگیا ہے تے میں بھول گیا وا میری سجی لٹ ٹوٹی ہے کہ کھبی ٹوٹی ہے۔ اللہ اکبر۔ میرے نبی پاک دے لعاب دی اندر شفاواں ہی شفاواں نے۔ آخری حدیث بخاری شریف دی تے میرا سلام ہے توجہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خندق دا مقام میرے نبی پاک نے صلاۃ والسلام دے صحابہ کرام خندق کھود رہنے۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ کرام نو بھوک بھی لگی پیاس بھی لگی، صحابہ کرام نے اپنے پیٹ دے نال ایک ایک پتھر بنے آئے۔ صحابہ کرام فرماندے نے سونیا بھوک بڑی لگی ہے، میرے نبی پاک فرماندے نے او میرے صحابہ تسی بھوک دی وجہ تو ایک ایک پتھر بنے آئے، میں محمد نے ویکھو دو پتھر بننے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جانثار حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے کناں دے اندر آواز پہ گئی، جلدی دے نال گھر دے اندر گئے، اپنی بیوی دے نال مشورہ کیتا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھوک لگی ہے، نبی پاک دیاں دعوتاں کرنیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی کہندی ہے اے میرے سر دے تاج ایک سا جون پہنے ایک بوک جون دا پیا ہے تے ایک چھوٹا جا بکری دا بچہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اینو بھی ذبح کرو نا۔ حضرت جابر نے ذبح کر دیتی، گوشت بنا دیتا ہے، 1 کلو جون نے تقریباً انہوں نے گن دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے بیوی کہندی جابر رضی اللہ تعالیٰ عنہ نو جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بلا کے لے کے آؤ۔ اللہ اکبر کبیرہ۔ تے نال کہندیاں نے آہستہ جا کے کیا جے 1400 صحابہ دی جماعت ہے تے کنوں کنوں کھانا ہے دیواں گے تے 2-4 بندیاں دا کھانا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کن دے اندر کیا جے آؤ نبی پاک نو تے آ کے کھانا کھا لو۔ تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول گیا، آہستہ دی آواز دے اندر نبی پاک نو جا کے دعوتاں دتیاں تے میرے نبی پاک فرماندے نے او صحابہ کرام دی جماعت آؤ اج سارے جابر دے گھر کھانا کھا کے آئیے۔ اللہ اکبر۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 1400 صحابہ کرام نے نال ترنا شروع کر دیتا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال دوڑ کے گھر دے اندر گئے، جا کے بیوی نو گل بات دسی۔ نبی پاک تے 1400 صحابہ کرام نو لے کے آ رہے نے تے عورت نے لڑنا شروع کر دیتا۔ میں جو تینوں کیا سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو صرف جا کے آہستہ جا کن دے اندر کہیں تے تو سارے دے سامنے اعلان کر دیتا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ والیے میں نبی پاک نو کیا سی پر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ساریاں نو ہی بلا لیا ہے۔ تے اللہ والی بولی کہندی اگر نبی پاک نے بلایا ہے پھر پریشان ہون دیاں ضرورتاں کوئی نہیں، نبی پاک خود ہی پوری کر لین گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں کر دے اندر پہنچے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا مبارک جڑا لب ہے وہ آٹے دے اندر بھی ملا دیتا ہے تے ہانڈیاں دے اندر بھی ملا دیتا ہے۔ میرے نبی پاک فرماندے نے جابر اس ہانڈیاں نو اگ دی تو اتارنا نہیں، اس دی
دے اندروں تسی سالن پا پا کے لئی آنا ہے۔ اللہ اکبر کبیرہ، رب کعبہ دی قسم ہے، نبی پاک دے لعاب دے اندر اللہ پاک نے شفاواں کنیاں رکھیاں نے، برکتاں کنیاں رکھیاں نے۔ 1400 صحابہ اکرام نے کھانا کھا لیا ہے، نہ روٹیاں مکیاں نے، نہ اللہ دی قسم میں بوٹیاں مکیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اے جے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب دہن دے اندر اللہ دی قسم شفاواں اور برکتاں تے گل میں مکان لگا جے، توجہ میری طرف کریا جے۔ بڑے پیارے کسی اہل دل نے کلام لکھیا ہے، بڑیاں پیاریاں گلاں لکھیاں نے۔ اللہ اکبر کبیرہ، انہیں اپنے دل دے جڑے اندے دل دے اندر ارمان سن انہیں بیان کیتے نے، توجہ میری طرف کریا جے۔ آقا دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ آقا دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ اکھیاں دے مدنی دی دید ہوندی، اللہ اکبر، وہ کہندا کاش مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، اکھیاں دی عید ہوندی۔ مسجد نبوی وچ، او مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ تے اللہ دی قسم پورے جمعۃ المبارک دا نچوڑ جملے دی اندر توجہ، اللہ اکبر کبیرہ۔ تے زہرا دے لاڈیاں نو، زہرا دے لاڈیاں نو، جنتی شہزادیاں نو، جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا، چم چم سینے لاندا، راضی دیوانہ ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ تے جیڑی گل میں سمجھونا چاہنا وا، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی گل آ گئی کہ میں میزبان ہوندا، میں میزبان ہوندا، سونا مہمان ہوندا، میں میزبان ہوندا، سونا مہمان ہوندا، کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا۔ آقا دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ تے طیبہ دی گلی ویندا، اللہ طیبہ دی گلی ویندا، عثمان و علی ویندا، طیبہ دی گلی ویندا، عثمان و علی ویندا، عثمان و علی ویندا۔ صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامن نانا ہوندا۔ تے ہر بندے دی دل دی تمنا اللہ دی قسم ہے، میں گل کر کے جا رہا ہاں، او سلوی میں تر جاندا، او سلوی میں تر جاندا، طیبہ وچ مر جاندا، طیبہ وچ مر جاندا۔ پڑھدا جنازہ سونا، او پڑھدا جنازہ سونا، انج میں روانہ ہوندا، انج میں روانہ ہوندا۔ آقا دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا،
حسن و حسین دا سامن نہ ہوندا۔ اللہ کے دعا ہے جو سنے سنائے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔